بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہیں میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں شمائلہ نیاز۔ امریکہ اور ایران دے درمیان جیہڑی ایہہ جنگ ہے، ایہہ انتہائی خطرناک موڑ ہے جیہدے اتے آ گئی ہے۔ ویسے تاں ایہدے وچ کئی خطرناک موڑ آئے، لیکن ایہہ والا موڑ انتہائی ڈاڈھا ہے، کیونکہ حالات اینے زیادہ خراب ہوندے پئے ہے کہ دنیا ہن خود خوف نال کمبدی پئی ہے۔ اور ایہہ صرف اک علاقائی کشیدگی نہیں رہی ہے کہ ایہہ ہن پوری دنیا واسطے بن گئی ہے خطرے دی گھنٹی۔ امریکہ اور ایران نے بالکل ہن آمنے سامنے آ گئے نیں اور فضا دے وچ جنگی جہاز مسلسل نیں۔ سمندر دے وچ وی خوف ہے اور زمین دے اتے وی بارود ہے۔ صورتحال ہر لنگھدے ہوئے لمحے نال مزید بھیڑی ہوندی پئی ہے، خوفناک ہوندی پئی ہے، ڈراؤنی ہوندی پئی ہے۔ سوال ایہہ ہے کہ کی ایہہ صرف کوئی دباؤ دا کوئی ٹیکٹک ہیگا ہے یا جنگ دا کوئی نواں مرحلہ شروع ہو چکیا ہے؟ امریکی فوج نے ایران دے اتے مسلسل اک نہیں، دو نہیں، تن نہیں، بلکہ 10ویں رات وی شدید فضائی حملے کیتے ہے۔ آسمان توں اگ برسدی پئی ہے۔ بارود دے دھماکیاں نے ایرانی سرزمین نوں ہلا کے رکھ دتا ہے۔ ایون کہ جیہڑے امریکی سینٹرل کمانڈ نے، اوہنے تصدیق کیتی ہے کہ انہاں دے جنگی طیاریاں نے ایران دے فوجی کمانڈ سینٹرز دے اتے بمباری کیتی ہے۔ ایرانی بحری صلاحیتاں نوں اسیں تباہ کر دتا ہے، ایہہ دعوے کیتے جا رہے نیں۔ میزائل اور ڈرون لانچنگ سائٹس نوں نشانہ بنایا گیا اور ایران دا ایئر ڈیفنس سسٹم وی مکمل طور دے اتے بمباری دی لپیٹ دے وچ ہے۔ پینٹاگون نے دعویٰ کیتا ہے، اوہنے ایہہ دعویٰ کیتا ہے کہ ایہہ حملہ طے شدہ منصوبے دا اگلا مرحلہ سی، یعنی اسیں پہلے توں کوئی پلان بنایا ہویا سی، ایہہ اوہدا اگلا مرحلہ سی۔ لیکن کی واقعی ایران انہاں حملیاں توں ڈر جائے گا اور ڈر کے امریکہ دے اگے نیواں ہو جائے گا؟ کی ڈر کے آپدے گوڈے ٹیک دے گا یا فیر سمجھ لو کہ تباہی دا اک نواں چیپٹر شروع ہو گیا ہے اور اوہدا ہو گیا ہے آغاز؟ اس خوفناک جنگ دے کر کے، ایہدے باوجود آبنائے ہرمز جیہڑی ہے، اوہدے وچ تجارتی جیہڑے جہاز نیں، اوہ لنگھدے پئے نیں۔ سینٹ کام دا ایہہ دعویٰ ہے کہ مئی توں لے کے ہن تک تقریباً 900 تجارتی جہاز محفوظ ہی لنگھے نیں اس آبنائے ہرمز دے وچوں۔ امریکی فورسز نے انہاں تجارتی جہازاں نوں سیکیورٹی دتی ہے اور سینٹ کام نے واضح کیتا ہے کہ اوہ سمندری حدود نوں کھلا رکھن دے واسطے مکمل طور دے اتے تیار نیں۔ اچھا، ویسے بندہ انہاں کولوں پچھے کہ تہاڈا نہ کوئی لینا، نہ کوئی دینا، تسی کون جی؟ میں آکھیا جی خواہ مخواہ، ایہہ خواہ مخواہ تیار نیں۔ جناب، اگر کسے نے، اوہ کہندے نیں کہ رکاوٹ پائی، امریکی کہندے نیں کہ اگر کسے نے رکاوٹ پائی تاں فیر اسیں اوہنوں سخت جواب دیواں گے۔ لیکن کی اس جنگ دے ماحول دے وچ سمندری راستے واقعی محفوظ رہ سکدے؟ عمان دے علاقے دے قریب اک آئل ٹینکر دے اتے حملہ ہو چکیا ہے۔ نامعلوم جیہڑی سمت ہے، اتھوں آؤن والے میزائل نے ٹینکر نوں نشانہ بنایا ہے اور اس واقعے نے دنیا بھر دیاں منڈیاں دے وچ اک تھرتھلی پا دتی ہے۔ جناب والا، اگر آبنائے ہرمز مکمل طور تے بند ہو گئی تاں فیر کی بنو دنیا دا؟ دنیا دا کی بنے گا؟ دوجے پاسے ایہہ جنگ امریکی فوج نوں وی بہت بھاری پیندی پئی ہے۔ ویسے پھس تاں گیا ہے ویسے، لیکن مندا نہیں پیا۔ اتوں اتوں کہندا ہے کہ نہیں نہیں، میں ٹھیک ہاں، میں ٹھیک ہاں، اندر وچ وچالے چیکاں کوکاں ماردا ہے۔ پھس تاں امریکہ وی گیا۔ پینٹاگون واسطے حالات جیہڑے نیں، جنے اوہ دسدا ہے، اونے سوکھے نہیں رہے ہیگے۔ 2 ہفتیاں توں جاری اس شدید جنگ دے وچ تقریباً 100 امریکی فوجی زخمی ہو چکے نیں۔ 7 جولائی توں لے کے ہن تک امریکی فوجی جیہڑے نیں، مسلسل انہاں نوں جانی نقصان چکنا پے رہیا ہے۔ اور پینٹاگون دے ترجمان دا ایہہ دعویٰ ہے کہ 96% زخمی فوجی علاج توں بعد دوبارہ ڈیوٹی تے آ گئے نیں۔ لیکن جیہڑیاں میڈیا رپورٹس نیں، تہانوں پتہ ہے کہ جیہڑا میڈیا دا کیمرہ ہوندا ہے نا، اک ہوندا باقی عام کیمرے، موبائلاں دے کیمرے نہیں، جیہڑا میڈیا دا کیمرہ ہے نا، جیہڑا اوہ لینز اوہدے وچ پیندا ہے نا، اوہدے کولوں کوئی وی خبر آسے پاسے تک ہی ٹس توں مس نہیں ہو سکدی۔ ایسے واسطے میڈیا رپورٹس دے وچ کچھ ہور ہی کہانی سنائی جا رہی ہے۔ نیویارک ٹائمز دے مطابق زخمی فوجیاں نے اصل اعداد و شمار جیہڑے نیں، اوہ جنے زخمی نیں نا، اونے نہیں اوہ کہندے۔ جیہڑے اصل زخمی نیں، اوہ جنہاں دی تعداد ہیگی ہے، اوہ چھپا کے رکھی جا رہی ہے۔ جنگ دے آغاز توں لے کے ہن تک 17 امریکی فوجی ہلاک ہو گئے نیں اور زخمیاں دی کل تعداد جیہڑی ہے، اوہ 430 توں وی زیادہ ہو گئی ہے۔ شمالی عراق اور اردن دے وچ وی امریکی اڈیاں نوں مسلسل نشانہ بنایا جا رہیا ہے۔ اردن دے وچ حملیاں توں بعد لاپتہ فوجیاں دی جیہڑی تلاش ہے، اوہ وی جاری ہے۔ اردن دے فوجی اڈے توں ملن آلے جیہڑے تباہ شدہ اجسام نیں، اوہناں دا جائزہ وی ایس ٹائم لیندے پئے ہے۔ کی ایہہ جیہڑے امریکی جیہڑی عوام ہے، اوہ آپدے جیہڑے جوان نیں، اوہناں دیاں لاشاں اور زخم برداشت کر سکے گی ویسے؟ صدر ڈونلڈ ٹرمپ نے ایران نوں انتہائی سنگین نتائج دی دھمکی دتی ہے۔ ڈونلڈ ٹرمپ دا کہنا ہے کہ ایران نوں ہر امریکی فوجی دے قتل دی وڈی قیمت دینی پئے گی۔ امریکہ کہندا اسیں پچھے نہیں جانا ہیگا۔ امریکہ ہجے وی آپدی ہٹ دھرمی دے اتے قائم ہے، کیونکہ امریکہ دی ہو گئی ہے ایگو ہرٹ۔ تاں کر کے اوہ کہندا ہے کہ اب تو اینا کچھ میرا ہو گیا، میری اک طاقت دی دھونس جمی ہوئی سی، اوہ ایران نے جیہڑی ہے نا اوہ آسے پاسے کر دتی ہے، ہن تاں میں پچھے نہیں ہٹنا۔ اوہنے آکھیا کہ جی امریکہ اب پیچھے ہٹنے والا نہیں ہے۔ اوہناں نے امریکی عسکری قیادت نوں واضح طور دے اتے صاف صاف نکوریاں، چٹیاں چٹیاں، وڈے حروفاں چ لکھیاں ہوئیاں ہدایتاں جاری کر دتیاں نیں۔ امریکی فوج نوں ہر قسم دے سخت ترین ردعمل واسطے اوہ کہندے نیں جی تیار رہنا ہے، ایہدا حکم جاری کرتا ہے۔ امریکہ نے آپدا سخت ترین موقف اپناندے ہوئے ہر حد پار کرن دا اشارہ دے دتا ہے۔ سندے پئے نا، مطلب معاملات کافی سنگین ہو گئے ویسے۔ ایران نے وی امریکی دھمکیاں دے اگے جھکن توں صاف صاف انکار کر دتا ہے۔ اوہنے کہیا کہ بھئی سوچیں وی نہ۔ ایرانی پاسداران انقلاب نے امریکی حملیاں دے جواب دے وچ خوفناک جوابی کارروائیاں کیتیاں نیں۔ بحرین اور کویت دے وچ قائم امریکی فوجی تنصیبات نوں خاک وچ ملان دا دعویٰ کیتا گیا۔ اوہناں نے کہیا جی مٹی دا ڈھیر بنا تا سی۔ بحرین دے شہر مہرخ دے وچ وی امریکی ریڈار اور ایئر ڈیفنس سسٹم مکمل طور تے تباہ برباد کر دتا ہے۔ رفح دے مقام دے اتے وی نصب امریکی جیہڑا پیٹریاٹ میزائل سسٹم ہے، اوہدے اتے بمباری کیتی گئی ہے۔ دھوڑو دھوڑ ڈرونز اور میزائلز دی بارش کر کے امریکی دفاعی دیوار توڑ دتی گئی ہے۔ کویت دے وچ قائم امریکی فوجی کیمپ ارفنجان دے اتے وی زمین دے اتے جیہڑا نا اوہ مار کرن جیہڑے میزائل نیں، اوہ داغے گئے نیں۔ کیمپ دے وچ موجود امریکی مواصلاتی اور سیٹلائٹ سسٹم نوں وی تباہ کرن دا دعویٰ کیتا گیا ہے۔ ایرانی پاسداران انقلاب دا ایہہ کہنا ہے کہ اوہناں دا مقصد دشمن دے دفاع نوں مکمل طور دے اتے مفلوج کرنا ہے۔ اوہ امریکہ دے مزید وڈے حملیاں دا راہ جیہڑا ہے، اوہ روکنا چاہندے ہے۔ پاسداران انقلاب نے صاف صاف کہہ دتا ہے کہ خطے دے وچ ہن امریکہ واسطے کوئی وی جگہ اینی جیہی وی نہیں بچی۔ اگر امریکہ دی فوج جیہڑی ہے، اوہ مزید لاشاں چکن توں بچنا چاہندی ہے، اوہ چاہندی ہے کہ جی اسیں مزید لاشاں آپدے فوجیاں دیاں نہ چکیے، تاں اوہنوں چاہیدا ہے کہ فوری طور دے اتے ایہہ جیہڑا خطہ ہیگا، ایہہ چھڈ کے تے چلی جاوے۔ ایرانی صدر مسعود پزشکیان نے آپدی قوم دے نال خطاب کردے ہوئے واضح طور دے اتے، جیہنوں کہندے نا دو ٹوک گل بات، اوہ کیتی ہے۔ اوہناں نے آکھیا جی اسیں ایس ویلے امریکہ دے نال جیہڑا نا مکمل جنگ دی حالت دے وچ آں اور قوم نوں حقیقت پسند بننا پئے گا۔ اس سخت مزاحمت دے اثرات قبول کرنے پینے۔ ایرانی قیادت جنگ واسطے مطلب آخری حد تک وی جان نوں تیار نظر آندی پئی ہے۔ اینے شدید تناؤ اور بمباری دے باوجود پس پردہ سفارتکاری اوہ وی چلدی پئی ہے۔ جنگ دی اس ہولناکی نوں روکن واسطے ثالثی دیاں جیہڑیاں کوششاں نیں، تیز کر دتیاں نیں۔ ثالثاں نے دونوں فریقین نوں 10 دن دی عارضی جنگ بندی دی تجاویز بھیجیاں نیں کہ بھئی 10 کو دن تاں رک جاؤ نا، کی ہو گیا یار؟ اس جنگ بندی دا مقصد دونوں ممالک نوں مذاکرات دی ٹیبل دے اتے لیانا ہے۔ بھئی 10 دناں واسطے ایہہ گولہ باری ہوئے گی بند اور وچ وچالے ایہناں دے نال گل بات ہوئے گی، ایہناں نوں مناؤن دی کوشش کیتی جائے گی دونوں فریقین نوں کہ بھئی ایہہ آ کے بہن اور آ کے گل بات کرن، تاکہ ایہناں نوں میز دے اتے لیائیے، تاکہ کسے وی عارضی یا مستقل معاہدے دے اتے کوئی گل بات ہو سکے۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی نے اس گل دی تصدیق کیتی ہے اور اوہناں دا کہنا ہے کہ سفارتی جیہڑے راہ نیں نا، اوہ ہجے وی کھلے نیں، بالکل بند نہیں ہوئے۔ واشنگٹن دے اہم پیغامات ثالث ممالک دے ذریعے تہران پہنچدے پئے نیں اور دونوں فریقین تصادم نوں گھٹ کرن دے اتے وی جیہڑے اختیارات نیں، اوہدے اتے غور کردے پئے ہے۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو نے وی آپدے اہم جیہڑا اک بیان دتا ہے، اوہدے چ آکھیا ہے اوہناں نے کہ اگر ایران آپدا رویہ بدل لوے، مطلب بندہ سوچے کہ یار بندہ، مطلب اک میری گل سنو نا، ہن میں کسے نوں جے کہواں کہ توں اپنے آپ نوں ٹھیک کر لا، نہیں تاں میں تیرے نال گل بات کردی آں، بھئی ایہہ تاں دھمکی ہو گئی نا یار۔ مطلب ایہہ کس طرح دی سفارتکاری؟ ویسے امریکہ نوں وی چاہیدا ہے کہ گل بات کرن توں پہلے کوئی تھوڑا بہت سوچ ہی لوے یار، تھوڑی بہت لہجے دے وچ نرمی دا آنا ضروری ہے۔ اک ہی جملے دے وچ اخیر اکھاں کڈھن والی دھمکی ہے کہ ایران آپدا رویہ بدلے۔ بئی کی کیتا رویے نوں بئی؟ کی کر لیا رویے نے اوہدے؟ اوہناں نے، مارکو روبیو نے آکھتا جی ایران اپنا رویہ بدل لوے تاں فیر اسیں سفارتکاری کرن واسطے جیہڑا نا اوہ اسیں کر سکدے ہاں، سفارتکاری فیر ممکن ہے۔ بہرحال، امریکہ تہران دے نال گل بات کرن دے جیہڑے دروازے نیں اوہ بند نہیں کرنا چاہندا۔ وچوں وچ ایہہ وی ڈردا ہے، مندا وی نہیں ہیگا کہ میں ڈردا واں۔ بوہے وی کھلے رکھے ہوئے نیں تے آکھے کہندا میں چھڈنا وی نہیں ہیگا۔ لیکن خبراں جناب والا ایہہ وی ہیگیاں نیں کہ مارکو روبیو دا ایہہ کہنا ہے کہ اگر ایران دے اتے، ایران دے وچ جیہڑے مذاکرات، جیہڑے پسند گروہ نیں، اوہناں نوں کامیابی ملدی ہے تاں ایہہ اک پازیٹو سائن ہوئے گا۔ لیکن جدوں تک ایران رویہ نہیں بدلدا، امریکہ آپدے فوجی آپریشنز اور بمباری جاری رکھے گا۔ ایران دے اندر وی اختلافات دی گل بات جاری ہے۔ اک حلقہ مذاکرات دا حامی دسیا جا رہیا ہے، دوجا سخت موقف دے اتے قائم ہے۔ اوہ کہندا ہے کہ جی خون کے بدلے خون۔ معاشی دباؤ وی ودھدا پیا ہے، پابندیاں وی اثر انداز ہوندیاں پئیاں نیں، عوامی مشکلات وی اک حقیقت ہے۔ تاں فیر سوال ایہی ہے کہ کی جنگ رکے گی یا نہیں رکے گی؟ کی 10 دن دی ایہہ جنگ بندی ہے، ایہہ واقعی ممکن ہے یا نہیں ہے، یا صرف اور صرف اک ٹائم جیہڑا گین کرنا ہے اوہدی کوشش کیتی جا رہی ہے؟ دنیا دیاں نظراں ہجے وی آسے پاسے نہیں، بلکہ آبنائے ہرمز دے اتے ٹکیاں ہوئیاں نیں، خلیج دے اتے نیں، واشنگٹن دے اتے نیں، تہران دے اتے نیں۔ اک غلط اندازہ، اک وڈا حملہ، اک فوجی ہلاکت اور صورتحال درہم برہم۔ ایہہ صرف دو ملکاں دا تنازعہ نہیں ہے، ایہہ عالمی امن دا امتحان ہے، ایہہ عالمی معیشت دا خطرہ ہے اور ایہہ توانائی دی سپلائی دا مسئلہ ہے۔ ایہہ پورے خطے دے مستقبل دا سوال ہے۔ اج جنگ دے بادل بالکل کالے شاہ ہوندے پئے ہے، میزائل بالکل تیار کھڑے نیں، ڈرون جیہڑے نیں اوہ فضا دے وچ پہلے ہی پھردے پئے ہے، بحری راستے دباؤ دے وچ نیں، لیکن سفارتکاری بھاویں آخری ساہواں دے اتے لیکن زندہ ہے۔ نبض چلدی پئی ہے سفارتکاری دی، لیکن ٹائم بہت گھٹ ہے۔ ایہہ جنگ کس موڑ دے اتے جا کے رکے گی؟ کیونکہ جیہڑا ایہہ جنگ دا جیہڑا موٹر وے بنیا ہویا ہے، ایہدے اتے موڑ تاں کئی خطرناک آ گئے ہے، لیکن کوئی سٹاپ تاں ہوئے گا نا، کوئی ریسٹ ایریا تاں ہوئے گا نا، کتھے رکنا ہے ایہنے؟ اور کی سفارتکاری جیہڑی ہے، ایہہ جیہڑا بارود ہے اور جیہڑی ایہدی بو ہے، ایہنوں ختم کرے گی؟ یا دنیا اک ہور عالمی تباہی ول جائے گی؟ جاندی تاں پئی ہے ویسے۔ اگر ایہہ تصادم نہ رکیا تاں فیر ایہدا انجام جیہڑا ہے نا، اوہ صرف اور صرف مینوں تباہی نظر آندا پیا۔ اللہ نہ کرے کہ ایہہ تباہی ہووے۔ پریشان نہیں ہونا، حالات بہتر ہو جان گے۔ اک بریک لینے آں، بریک توں بعد گل بات جاری ہے۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے دے وچ ہی آپاں اپنے پہلے سیگمنٹ نوں ہی اگے ودھاواں گے اور مشرق وسطیٰ دی جنگ ہن امریکہ اور ایران دے درمیان نہیں رہی۔ ہاں، سچ ہے، ایہہ جنگ صرف اور صرف امریکہ اور ایران دی ہن رہی نہیں ہیگی، من لو میری گل، بلکہ ایہہ ہن اگ پورے خطے دے وچ تیزی نال پھیلدی پئی ہے۔ اگر خدا نہ خواستہ ایہہ جنگ پھیل گئی تاں فیر دنیا دے وچ وڈی تباہی دا خدشہ ہوئے گا، کیونکہ ایران اور امریکہ دے درمیان جاری فوجی تناؤ دے نال ہن یمن دے حوثی اور سعودی عرب دے درمیان وی سخت جیہڑے بیانات نیں، جیہڑیاں دھمکیاں نیں، اوہناں دا تبادلہ ہوندا پیا۔ یعنی ویکھو ویکھی ہر بندہ ہن رنگ پھڑدا پیا۔ سوال کی ہے؟ سوال ایہہ ہے کہ کی خطہ اک نویں محاذ دے ول جاندا پیا؟ کی بحیرہ احمر اور باب المندب اک واری فیر عالمی بحران دا مرکز بنن جا رہیا ہے؟ دنیا جیہڑی ہے ایہناں سوالاں دا جواب لبھدی پئی ہے، چراغ پھڑ کے اپنے ہتھ دے وچ، اور جواب تلاش کردی پئی ہے۔ یمن دے وچ ایران دے حامی حوثیاں نے اک انتہائی خطرناک قدم چک لیا اور سعودی عرب دی بحری ناکہ بندی دا اوہناں نے کیتا ہے جناب باقاعدہ اعلان۔ اس اعلان نے عالمی سطح دے اتے مزید جیہڑی تشویش ہے اور اک جیہڑا ڈر ہے، جیہڑا خوف ہے، اوہنوں مزید تیز کرتا ہے۔ یمنی حوثیاں دے ترجمان باباک دحل نے آکھیا ہے کہ سعودی عرب دے خلاف بحری ناکہ بندی شروع کیتی جا رہی ہے اور ایہہ کوئی عام یا تسی سمجھدے ہو کوئی معمولی جیہی دھمکی ہے، نہیں۔ بحیرہ احمر دنیا دی اہم ترین بحری گزرگاہواں دے وچ شامل ہے۔ لکھاں ٹن سامان روزانہ ایسے راستے دے اتوں دی لنگھدا ہے۔ تیل، گیس ہو گیا، خوراک ہو گئی، تجارتی سامان ہو گیا، اوہ ایسے سمندری راستے توں جیہڑا نا اوہ جاندا ہے اور دنیا دی مختلف ممالک تک جیہڑا نا پہنچدا ہے۔ اگر ایتھے کشیدگی ودھی تاں فیر ایہدے اثرات صرف اور صرف مشرق وسطیٰ تک نہیں رہن گے۔ لیکن جناب والا، کی ایہہ باغی گروپ جیہڑا ہے، اوہ خطے دے امن نوں داؤ دے اتے لاؤن دا کوئی حق رکھدا ہے، کوئی جواز رکھدا ہے؟ کی حوثیاں دی ایہہ خطرناک چال جیہڑی ہے، پوری دنیا دی معیشت نوں تباہ کر دے گی؟ حوثیاں دے اس جارحانہ اقدام دے اتے سعودی عرب دا ردعمل انتہائی سخت ہے اور اوہناں نے فوری ردعمل دتا ہے۔ سعودی عرب نے حوثیاں دے اس اعلان دی شدید الفاظ دے وچ مذمت کر دتی ہے۔ سعودیہ نے واضح کر دتا ہے کہ اس سیکیورٹی چیلنج دا جواب نہایت سخت اور اسیں پوری طاقت نال، پورے زور نال، پورے بھار نال دیواں گے۔ سعودی قیادت دے وچ قائم عرب فوجی اتحاد نے آپدی پوزیشن بالکل صاف کر دتی ہے اور اتحادی افواج نے عزم ظاہر کیتا ہے کہ ایہہ بحری جہازاں نوں نشانہ بناؤن دی کسے وی کوشش نوں ہرگز برداشت نہیں کراں گے اسیں۔ تجارتی راستیاں نوں نقصان پہنچاؤن والیاں نوں لمحے دے وچ اسیں خاک دے وچ ملا داں گے، یعنی اکھ جھپکدے ہی خاک دے وچ۔ سعودی عرب دی اتحادی افواج دے سربراہ اور ترجمان میجر جنرل ترکی المالکی نے میدان عمل توں اک بڑا بااثر جیہا بیان جاری کیتا ہے۔ اوہناں نے آکھیا ہے کہ باب المندب دی بین الاقوامی بحری شاہراہ نوں ہر قیمت دے اتے اسیں محفوظ بناواں گے اور اوتھے توں لنگھن والے تمام تجارتی جہازاں دی حفاظت واسطے غیر معمولی اقدامات اوہ وی اسیں شروع کر دتے نیں۔ دوجے پاسے سعودی وزیر خارجہ نے آپدے موقف دا اعادہ کیتا ہے اور سعودی عرب نے دہرایا ہے کہ اوہ یمن دی قانونی اور تسلیم شدہ حکومت دی حمایت جاری رکھے گا۔ یمنی عوام دی بھلائی اور خطے دی سمندری سلامتی دے اتے کوئی وی سمجھوتہ بالکل نہیں کرنا۔ حوثی باغیاں دے جھوٹے الزامات نوں بے بنیاد قرار دے کے اوہناں نے کر دتا ہے مسترد۔ اودھر حوثیاں دے اس جیہڑے مذموم اقدام نیں، اوہدے اتے پاکستان دا وی ردعمل آیا ہے اور پاکستان دا ردعمل انتہائی فیصلہ کن ہے۔ یمن دے حوثیاں دے اس اقدام نے پاکستان دی سیاسی اور عسکری قیادت نوں شدید تشویش دے وچ مبتلا کر دتا ہے۔ پاکستان نے ایران نوں اعلیٰ ترین سفارتی سطح دے اتے بالکل واضح اور سخت پیغام پہنچا دتا ہے۔ پاکستان نے آکھیا صاف صاف، آکھیا کی ہے، دسدے ہاں۔ پاکستان نے صاف صاف الفاظ دے وچ آکھیا ہے کہ سعودی عرب ساڈی جیہڑی ہے نا، اوہ ریڈ لائن ہے اور سعودی عرب دی سرزمین دے اتے ہون آلا کوئی وی حملہ، اوہ براہ راست پاکستان دے اتے حملہ تصور کیتا جائے گا۔ اور اس معاملے دے وچ ہوندا نا ماڑی جیہی کوئی لچک، نہیں، اس معاملے دے وچ کوئی وی لچک نہیں دکھائی جائے گی۔ بین الاقوامی خبر رساں ایجنسی جیہڑی رائٹرز ہیگی، اوہدی رپورٹ دے مطابق پاکستان اور سعودی عرب دے درمیان اک اہم باہمی دفاعی معاہدہ وی موجود ہیگا اور اس معاہدے دے تحت ہزاراں پاکستانی فوجی جیہڑے نیں، اوہ پہلے ہی اس معاہدے دے تحت پہلے ہی موجود نیں، جیہڑا نا اوہ سعودی عرب دے وچ۔ پاکستان ایئر فورس دے لڑاکا طیاریاں دا جیہڑا نا اوہ اک اہم دستہ وی اوتھے تعینات ہیگا۔ پاکستان نے آپدے مکمل تعاون دا یقین دلا کے ایہہ چیز ثابت کیتی ہے کہ سعودی عرب دی سیکیورٹی واسطے بالکل وی اسیں 1 انچ وی پچھے نہیں ہٹاں گے۔ اگر حوثی باغیاں نے حد پار کیتی تاں اوہناں نوں پاکستانی اور سعودی دفاع دی مشترکہ دیوار جیہڑی بنی ہوئی ہے، ایہدا سامنا کرنا پئے گا۔ حوثی باغیاں دی طرفوں بحیرہ احمر نوں بند کرن دی دھمکیاں دے اتے اقوام متحدہ دی وی جیہڑی ہے نا اوہ کنبی ہے اور اقوام متحدہ نے مشرق وسطیٰ دی اس وگڑدی ہوئی صورتحال دے اتے شدید تشویش دا اظہار کیتا ہے۔ اوہناں نے آکھیا کہ جی خبردار کیتا ہے کہ اگر ایہہ کشیدگی نہ رکی تاں فیر پورا خطہ اک لاوا بن کے پھٹے گا۔ اقوام متحدہ دے ترجمان سٹیفن دوجارک نے اک اہم پریس کانفرنس کردے ہوئے حالات دی سنگینی نال دنیا نوں آگاہ کیتا ہے اور اوہناں نے آکھیا کہ سعودی عرب دے خلاف بحری ناکہ بندی دی دھمکی انتہائی خطرناک ہے اور ایہدے نال خام تیل دیاں قیمتاں دے وچ اچانک اور بے تحاشا اضافہ ہو سکدا ہے۔ اقوام متحدہ دے مطابق تیل دیاں قیمتاں ودھن دے نال ایندھن دی جیہڑی عالمی فراہمی ہے، اوہ تاں ہوئے گی متاثر بہت بری طرح اور ایہدے اثرات دنیا دی معیشت نوں تباہ کر کے رکھ دین گے۔ اسٹیفن نے واضح کیتا ہے کہ اس نویں بحران دے نال انسانی امداد دی ترسیل رک جائے گی۔ مختلف ممالک دے وچ جاری جیہڑے امن مشنز نیں، اوہناں نوں سامان پہنچانا ناممکن ہو جائے گا اور عالمی تجارت، توانائی دی ترسیل بالکل ہی مفلوج ہوئے گی۔ اقوام متحدہ نے واضح طور تے اشارہ دتا ہے کہ حوثی باغی پورے کرۂ ارض نوں اک نویں معاشی بحران دے ول لے کے جاندے پئے ہے۔ حوثی باغیاں دی ایہہ بدحواسی اور جارحیت جیہڑی ہے، ایہہ پورے خطے دے امن نوں جیہڑا نا اوہ نگلن واسطے تیار بیٹھی ہے۔ اوہ سمندری راستیاں دے اتے قبضہ کر کے دنیا نوں یرغمال بناؤنا چاہندے ہے، لیکن سعودی عرب اور ایہدے اتحادیاں دا جیہڑا عزم ہے نا، اوہ پہاڑ توں وی زیادہ مضبوط ہے۔ ایہناں باغیاں دی ہر چال نوں ناکام بناؤن واسطے تیاریاں پوریاں کر لئیاں نیں اور عالمی طاقتاں اور پاکستان دے واضح موقف نے حوثیاں دے واسطے نا اک جیہڑا ڈراؤنا خواب اے، اوہنوں چور چور کر دتا اے۔ لیکن کی حوثی باغی آپدے تباہ کن جیہڑی ضد ہیگی اے، اوہدے توں پچھے ہٹ جان گے یا فیر آپدے ہی وچھائے ہوئے بارود دے ڈھیر دے اتے آپ ہی ڈگ کے تباہ ہو جان گے؟ دیکھو، طاقت دا ایہہ غرور جیہڑا اے نا، ایہہ چل جاندا اے کوئی تھوڑا دیر، ایہہ نہیں کہ نہیں چلدا۔ طاقت دا غرور چلدا اے، ایہدا وی کوئی سفر ہوندا، لیکن لمٹ ہوندی اے، زیادہ دیر نہیں چلدا ایہہ۔ تجارتی جیہڑے راستے نیں، اوہناں نوں یرغمال بناؤن والیاں دا انجام انتہائی دردناک ہوندا اے۔ دیکھو، تسی کسے نوں تکلیف دے کے کنا کو چر سکون چ رہ سکدے او؟ اک نہ اک دن فیر اوہ تکلیف جیہڑی تسی دوسرے نوں دیندے آ نا، اوہ واپس وی آندی اے۔ حوثی باغیاں دا ایہہ غلط قدم اوہناں دے آپدے وجود دے خاتمے دا سبب بنے گا۔ اور وقت میں تاں سمجھدی ہاں کہ آ گیا اے کہ بدامنی پھیلاؤن والی ایہناں تمام جیہڑیاں قوتاں نیں، ایہناں دا جیہڑا نا اوہ اکا دکا نہیں، بلکہ وی تھوڑی دیر واسطے ایہنوں فل سٹاپ لا دتا، نہیں، ایہنوں پوری طرح ایہدا فل سٹاپ کرنا چاہیدا اے اور ایہناں جیہڑیاں قوتاں ہیگیاں، ایہناں دا قلع قمع کرنا چاہیدا اے، ایہناں نوں تباہ کرنا چاہیدا اے تاکہ دوبارہ دنیا دا جیہڑا امن اے نا، اوہ خراب نہ کیتا جاوے۔ اور خراب کرنا تاں دور دی گل اے، کوئی دنیا دا امن خراب کرن دے بارے چ تصور وی نہ کر سکے۔ بہرحال، اک بریک لینے آں، بریک توں بعد گل بات جاری اے۔ Welcome back ناظرین، اور بڑے افسوس دے نال میں ایہہ خبر جیہڑی تہانوں دسن لگی آں، افسوس وی اے اور وچوں وچ خوش وی آں کہ چلو جان چھٹی، کیونکہ مودی دا تختہ بری طرح الٹ چکیا اے۔ مودی نوں جیہڑا نا اوہ جیہڑی ذلالت اے نا، اوہنوں اوہدی لے کے ڈب گئی اے۔ تختہ بالکل الٹ دتا اے اور آفت زدہ عمارت جیہڑی اے نا، اوہ لرزدی پئی اے انڈیا دے وچ۔ ملک دی نوجوان نسل جیہڑی اے، اوہ سڑکاں دے اتے آ کے بیٹھی اے۔ کاکروچ جنتا پارٹی مودی حکومت واسطے بلکہ اک ڈراؤنا خواب بن گئی اے۔ جین زی دی کاکروچ جنتا پارٹی نے فاشسٹ جیہڑی مودی حکومت اے، ایہدیاں بنیاداں ایس قدر ہلا دتیاں نیں کہ ایہہ ڈگن والی نہیں اے، ایہہ ہولی ہولی ڈگدی پئی اے۔ ہجے اک مالا ڈگیا اے، دوجا ڈگے گا، فیر تیجا ڈگے گا۔ نریندر مودی دا ایہہ آمرانہ نظام جیہڑا اے، اوہ صرف اور صرف آخری ساہواں لیندا پیا۔ ویسے مرنوں تاں پہلے ہی تیار سی، لیکن تھوڑیاں کجھ گولیاں گالیاں جیہیاں کھا کے اپنے آپ نوں ٹھیک رکھیا ہویا سی ایہنے۔ ہن بالکل آخری ساہواں تے اے اور ڈاکٹرز نے جواب دتا اے کہ وی کسے وی ٹائم، آہو، I am sorry, اسی کہہ سکدے آں۔ تعلیمی نظام دی اس بدترین نااہلی اور جیہڑا ایہہ پیپرز جیہڑے لیک ہوندے نیں، ایہدے سکینڈلز نے لکھاں بچے جیہڑے ہیگے نیں، اوہناں دا مستقبل بالکل نیرو نیر کر دتا اے۔ تعلیمی نااہلی اور مایوسی دے کر کے 20 توں زیادہ طالب علم، مطلب انتہائی دکھی دل نال مینوں کہنا پیندا پیا کہ خودکشیاں کرن دے اتے مجبور اے۔ لیکن نہیں، اوہدے تاں مودی حکومت دے تاں کن تے جوں تک نہیں رینگدی ہیگی۔ تقریباً 22,80,000 توں زیادہ متاثرہ طلباء جیہڑے صبر دا پیمانہ اے، اوہ ہن وچ رہیا ہی نہیں ہیگا۔ خون دے اس کھیڈ نے بھارتی نوجواناں نوں سڑکاں دے اتے آن دے اتے کیتا مجبور۔ اور ایہہ جیہڑی کاکروچ جنتا پارٹی اے، ایہنے اس نااہلی دے خلاف نئی دہلی دے جیہڑا جنتر منتر دے اتے جیہڑا اوہ احتجاجی دھرنا دتا اے اور طلباء، اوہناں دے والدین، سیاسی سماجی کارکنان اور پارلیمنٹ جیہڑا ہیگا اوہدے ول پیش قدمی کیتی ساریاں نے رل کے۔ اور اوہناں دا مطالبہ کی اے؟ مطالبہ تاں ہے ہی نہیں نا، مطالبہ اے صرف اک ہی، اور اوہ وی اک ہی اے کہ تعلیمی نظام دے اتے بنیادی اصلاحات جیہڑیاں نا اوہ کیتیاں جان، کوئی ایہنوں ڈھنگ دا نظام بنایا جاوے۔ اور ایہدے نال نال جیہڑا ایہہ مرکزی وزیر، جیہڑا وزیر تعلیم ایہناں دا دھرمیندر پردھان اے، حالانکہ کنا ٹائم ہو گیا، پتہ نہیں دھرمیندر جیہڑا ہیگا اوہدے کول کیہڑی ایسی کوئی طلسماتی چیز ہیگی اے جیہڑا مودی اوہنوں ہٹاندا نہیں پیا۔ اوہدے استعفے دا مطالبہ کیتا اے، لیکن فیر وی اوہدے کولوں استعفیٰ نہیں لیا جا رہیا۔ مودی حکومت نے طلباء دے اس پرامن احتجاج دا جیہڑا جواب اے، اوہ کی دتا؟ بجائے اوہناں دا مطالبہ منن دے، اوہناں دے اتے کیتا تشدد۔ بھارتی پولیس نے بے گناہ اور نہتے طلباء دے اتے بے ایمانہ لاٹھی چارج کیتا اے۔ تے ویسے جیہڑے نیں ایہناں دے میڈیا دے اتے بہہ کے بڑیاں کوئی گلاں ہوندیاں نیں کہ دیکھیں جی، پاکستان کے اوپر جو پرامن احتجاج کرنے والے لوگ ہیں، دیکھیں ان پر کتنا ظلم ہو رہا ہے، یہ دیکھیں آپ، پاکستان کی عوام کے اوپر جو ہے نا وہ پہاڑ توڑ دیا ہے پاکستان کی گورنمنٹ نے۔ تے آہ تسی اپنا وی دیکھ لو کہ کی چل رہیا ایتھے۔ جیہڑے اوہ طلباء نیں جیہڑے اپنے حق واسطے باہر نکلے نیں اور اوہناں دے کولے کوئی ایسی کوئی چیز نہیں ہیگی کہ اوہ امن خراب کرن، اوہ تاں وچارے بیٹھے نیں بھکھ ہڑتال کردے، اوہناں دے اتے پولیس چھڈ دتی، اوہ وی لاٹھی چارج بدترین۔ اور مظاہرین نوں منتشر کرن واسطے زہریلی آنسو گیس جیہڑی ہے نا، اوہدے شیل چھڈے گئے نیں۔ پولیس دی اس غنڈہ گردی نے مودی سرکار دے اس گھنونے، مینوں پسند ہی نہیں ہے شکل ایہدی ویسے وی، گھنونے سفاک چہرے نوں بالکل بے نقاب کر دتا ہے۔ اور دہلی پولیس دی اس بزدلانہ کارروائی دے دوران شہر دے کئی علاقیاں دے وچ ایہہ جیہڑا انٹرنیٹ سروس ہے، اوہ بند ہے۔ اوہ تاں چاہندے آ کہ بھئی بند رہوے اور ایہہ خبراں باہر نہ جان، لیکن کوئی وی چیز لکدی نہیں ہیگی، چھپدی نہیں ہیگی، باہر آ جاندی ہے۔ اوہ انٹرنیٹ سروس بند کیتی ہے تاکہ دنیا تک مودی دی جیہڑی ایہہ درندگی دی خبر ہے نا، اوہ نہ پہنچ سکے۔ لیکن کی سچائی نوں انٹرنیٹ بند کر کے تسیں چھپا سکدے، لکو سکدے؟ کی خوف دا ایہہ نظام ہن زیادہ دیر کی چلے گا، رہ سکدا ہے؟ نڈر مظاہرین نے اس سارے تشدد دے کر کے وی، فیر وی اوہناں نے آکھیا بھئی اسیں ایدھر توں اودھر نہیں ہونا، ایہہ دھرنا جاری رہے گا، ایہہ احتجاج جاری رہے گا۔ اور جون دی شدید گرمی دے وچ کئی نوجواناں نے سڑکاں اور فٹ پاتھ دے اتے اپنیاں راتاں لنگھائیاں نیں۔ سی جے پی دے بانی ابھیجیت دھپکے نے سوشل میڈیا توں شروع ہون والی اس تحریک دا ہن سڑکاں تے جیہڑا ایہنوں طوفان بنا دتا ہے۔ اور ابھیجیت نے مودی دی ہٹ دھرمی دا مقابلہ کرن واسطے جیہڑے کسان نیں، اوہناں دی وی مدد منگی ہے۔ اور اوہناں نے یاد دلایا کہ جدوں کسان سڑکاں دے اتے آندا ہے نا، تے طلبہ اوہناں دے نال کھڑے ہوئے سی۔ اور ہن وقت آ گیا کہ جیہڑا اک کسان ہے، اوہ وی طلبہ دے نال جیہڑا نا اوہ کھڑا ہووے، موڈھے نال موڈھا جوڑ کے۔ بین الاقوامی میڈیا وی مودی حکومت دی اس درندگی اور نااہلی دے اتے چیکاں ماردی پئی ہے۔ عالمی جریدے الجزیرہ دے مطابق امتحانی پرچیاں دا بار بار لیک ہونا، ایہہ شدید بے روزگاری جیہڑی ہیگی ہے نا، ایہہ بھارتی نوجواناں دا مقدر بندی جا رہی ہے۔ اور اس ناانصافی نے نوجوان نسل دے اندر غصہ پیدا کر دتا ہے، نفرت پیدا کر دتی ہے۔ ساؤتھ چائنا مارننگ جیہڑی پوسٹ ہیگی ہے، اوہدا تجزیہ ہے کہ جین زی احتجاج سری لنکا، بنگلہ دیش اور نیپال دی طرز دے اتے اک بہت وڈے انقلاب دی آہٹ ہے۔ کاکروچ جنتا پارٹی نے مودی سرکار دا جیہڑا وی کچا چٹھا جیہا ہیگا سی نا، اوہناں نے آکھیا کہ جی ایہہ لو، آ جے مودی سرکار، رکھ تا دنیا دے اگے۔ حالات اس ویلے اینے خراب ہوئے پئے ہے کہ جدوں معروف ماہر تعلیم اور جیہڑے سماجی کارکن سونم، تسیں کافی اکثر اوہنوں خبراں دیاں سرخیاں چ دیکھیا ہیگا، سونم وانگچک جیہڑے ہیگے نیں، اوہناں نوں کر لیا گرفتار اور زبردستی گرفتار کر کے ہسپتال منتقل کر دتا ہے۔ اس بزدلانہ حرکت دے کر کے طالب علماں دا غصہ جیہڑا ہیگا نا، اوہ مزید بے قابو ہوندا پیا ہے۔ طالب علم اس چیز نوں برداشت نہیں کردے پئے۔ ابھیجیت دھپکے نے آکھیا کہ جی ایہہ پولیس دی وردی دے وچ پولیس نہیں ہیگی سی۔ اوہناں نے پچھیا، جی ہیں، فیر کون سی؟ اوہناں نے صاف صاف آکھیا کہ جناب، پولیس دی وردی دے وچ آر ایس ایس دے جیہڑے غنڈے نیں، اوہ آئے سی اور زبردستی سونم وانگچک نوں ایتھوں گریبان توں پھڑیا اور لے گئے۔ اس مجرمانہ اقدام توں بعد ہن صرف اور صرف جیہڑا ہے نا اوہ، جیہڑا ایہہ وزیر تعلیم ہیگا ہے، اوہدے استعفے تک ہن نا گل نہیں بننی ہیگی۔ سی جے پی نے ہن اس نااہل اور ظالم وزیر اعظم نریندر مودی توں فوری طور دے اتے استعفے دا مطالبہ کر دتا ہے۔ سو لہٰذا اس سیگمنٹ دے آغاز وچ میں آکھیا سی نا کہ بس گیا مودی، تختہ گیا الٹ۔ گل ہن صرف وزیر تعلیم توں نکل کے ہن آ گئی ہے وزیر اعظم دے استعفے تک، ایہہ مودی دے استعفے تک۔ مودی حکومت دی اس بربریت دے اتے اپوزیشن جماعتاں نے وی سخت ترین ردعمل دا اظہار کیتا ہے۔ ایون کہ اپوزیشن اور کانگریس نے نہتے نوجواناں دے اتے جیہڑے مظالم کیتے جا رہے نیں، اوہناں نے آکھیا بھئی حد ہو گئی بھئی، کہ چل کیا رہا ہے؟ اوہناں نے شدید الفاظ دے وچ مذمت کیتی ہے۔ اور جیہڑے اج کل اپوزیشن جیہڑے لیڈر نیں، جیہڑا بڑا تہانوں نظر آندے نیں ہر پاسے، راہل گاندھی، اوہناں نے پولیس دے اس بے ایمانہ تشدد نوں جمہوریت دا قتل قرار دتا ہے۔ راہل گاندھی دا کہنا ہے کہ ہندوتوا پسند تنظیم آر ایس ایس نے بھارت دے پورے تعلیمی نظام دا جنازہ کڈھ دتا ہے، یعنی قبضہ کر کے رکھیا ہویا ہے۔ نریندر مودی بھارتی تاریخ دا سب توں زیادہ جیہڑا ہے نا اوہ نوجوان دشمن وزیر اعظم ثابت ہویا ہے اور ہزاراں بچیاں اور بچے محض آپدے بہتر مستقبل اور جائز حقوق دی جنگ لڑدے پئے سی، لیکن مودی نے سارے بھارتی نوجواناں دی بے توقیری کیتی ہے اور اوہناں دے اتے تشدد کرایا ہے۔ مودی دی ساری ناکام پالیسیاں اور مظالم دے باوجود کاکروچ جنتا پارٹی دی مقبولیت دے وچ اینا نہیں بلکہ دگنا اضافہ ہوندا پیا۔ سوشل میڈیا توں اٹھن والی ایہہ آواز جیہڑی ہے نا، اوہ صرف خالی اک آواز نہیں رہی، ایہہ بن گیا طوفان۔ دلی دا جنتر منتر ہن مودی دی فرعونیت دے خاتمے دا مرکز بن چکیا ہے۔ سوال ایہہ پیدا ہوندا ہے کہ کی مودی دا ظالمانہ نظام اس طوفان نوں روک پائے گا؟ ہیگا اینا زور؟ ایہہ تاں آپ مفلوج ہویا پیا، کیویں روکے گا طوفان نوں؟ یا جین زی دی ایہہ لہر جیہڑی ہے، ایہہ مودی دی فاشسٹ حکومت نوں آپدے نال اک، جیویں نہیں کہندے کہ بہا آندا ہے، اوہدے نال ہی بہا کے لے جائے گی؟ کی آپدے حقوق منگن والے جیہڑے بچے نیں، اوہناں دے اتے اس طرح بدترین لاٹھی چارج کرنا چاہیدا؟ کی ایہہ اس طرح مودی دا اقتدار بچ جائے گا؟ دیکھو جناب والا، تاریخ گواہ ہے کہ جدوں نڈر نوجوان سڑکاں دے اتے نکلدے آ نا، تاں فیر وڈی توں وڈی ڈکٹیٹرشپ جیہڑی ہیگی ہے نا، وڈی توں وڈی ڈکٹیٹرشپ، اوہدا خاتمہ ہو جاندا ہے۔ اور مودی سرکار دا عبرتناک انجام آیا ہی پیا ہے۔ ایہہ نہیں کہہ سکدا کہ بالکل قریب ہے، عبرتناک انجام بالکل آ گیا ہے۔ اور ظلم دی ایہہ رات ہن بالکل ڈھلن والی ہے۔ کاکروچ جنتا پارٹی نے بھارتی نوجواناں دے وچ آزادی اور انقلاب دی اک ایسی شمع روشن کیتی ہے، جنہے مودی دا جیہڑا نا اوہ کوئی وی تشدد آ گیا اوہدے سامنے تے اوہنے آکھیا کہ نہیں، اسیں برداشت نہیں کرنا، بجھا دتی اس ہر چیز نوں۔ مودی حکومت دیاں بنیاداں ہلدیاں پئیاں نیں اور عنقریب ایہہ ظالمانہ اقتدار بالکل جیویں بلڈنگ ڈگدی ہے نا، اک ڈگدی ہولی ہولی، اک ڈگدی ہے ایداں ٹھا کر کے، زمین بوس ہوئے گا ایہدا ایہہ ظالمانہ اقتدار۔ ایہدے نال ہی مینوں دیو اجازت، تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے پروگرام دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔